اللہ ذوالجلال والاکرام اگر بندے نو توفیق عطا فرمائے، بندہ نیکیاں کردا ہے، تو میں دسنا چاہنا کہ انسان دیاں نیکیاں برباد کیوں ہو جاندیاں نے؟ سوال پیدا ہوندا ہے نا کہ بندہ نیکی کرے اور وہ نیکی ضائع ہو جائے۔ کیڑیاں کیڑیاں چیزاں نے جنہ دی وجہ تو نیکی برباد ہو جاندی ہے، گناہ لازم آ جاندا ہے۔ تو اے بات آج اپنے ذہن دے اندر رکھو، کیڑے اعمال نے جنہ دی وجہ تو نیکیاں برباد ہو جاندیاں نے۔ دعا فرماؤ اللہ سانو نیک اعمال دی، نیکیاں دی حفاظت کرن دی توفیق نصیب فرمائے۔ آؤ ذرا غور کر دے جایا جے کیڑیاں کیڑیاں چیزاں نے جنہ دی وجہ تو انسان دے اعمال تباہ ہو جاندے نے، نیکیاں برباد ہو جاندیاں نے۔ نمبر ایک، سب تو بری بات اور سب تو خطرناک بیماری جدی وجہ تو ساریاں کیتیاں قطریاں تے پانی پھر جاندہ ہے، میرے تے تواڈے پیر و مرشد آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی ہے، کون بد نصیب نے کہ جنہ دیاں نیکیاں برباد ہو جاندیاں نے۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ ذوالجلال فرماندے نے افحسب الذین کفروا ان یتخذوا عبادی من دونی اولیاء انا اعتدنا جہنم للکافرین نزلا۔ قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا اولئک الذین کفروا بآیات ربہم ولقائہ۔ او بدبخت بد نصیب جڑے اللہ ذوالجلال دی ملاقات دا انکار کر دینے، یعنی قیامت دے دن دا انکار کر دینے، قیامت دے دن نو چٹھلان دینے۔ اللہ ذوالجلال فرمان دینے اولئک الذین کفروا بآیات ربہم ولقائہ، اللہ دیاں ایتاں دا انکار کر دینے، یعنی آسمانی کتاباں دا انکار کر دینے، اللہ دی ذات دا انکار کر دینے، احکم الحاکمین نال ملاقات یعنی قیامت دے دن دا انکار کر دینے۔ اللہ ذوالجلال فرمان دینے اگر اے کرن گے فَحَبِطَتْ أَعْمَالُهُمْ، انہاں دے سارے اعمال تباہ و برباد کر دیتے جائیں گے۔ اللہم لا تجعلنا منہم۔ ویسے بھی نا ایک دن میرے تے تواڈے پیر و مرشد آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے سے آبادہ جمگھٹ ہے، آپ فرما دینے ساتھیو اے دسو ہاں مفلس بندہ کون ہے؟ مفلس بندہ کون ہے؟ اندازہ فرمایا دے تے آمنہ دلال علیہ السلام دے صحابہ عرض کر دینے اللہ دے پیارے نبی جی ساڑی بولی اندر، ساڑی زبان اندر، عرف عام دے اندر اسی مفلس انہوں سمجھنے جدے کول اپنا مکان نہ ہووے، جدے کول رہن واسطے چاج دی جگہ نہ ہووے، کھان پین واسطے دو ڈنگ دی روٹی نہ ہووے، یعنی انتہائی مفلس، کلاش، غریب
ماڑا پلے ہی شے کوئی نہیں ساڈے نزدیک سونیو اینو مفلس آکھیا جاندا آپ فرماندے نے نہیں اے بندہ مفلس نہیں تے سونیو پھر تسی ارشاد فرماؤ ہاں کون بندہ بد نصیب مفلس تے نبی پاک علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ دا دربار لگا ہوئے گا ایک بندے دا اے جناب اعمال دا وزن کیتا جائے گا اے دیاں نیکیاں ود جان گیاں برائیاں کٹ جان گیاں نیکیاں دے ٹھیر لگے نے انبار لگے نے اللہ ذوالجلال دی طرفوں آرڈر مل جائے گا جا بھائی جنت دے اندر چلا جا اے جنت دی طرف ٹرے گا ادھروں لوگ آگئے نے آگے آندے نے اللہ انہیں نجائز میرے تے زیادتیاں کیتیاں ایک ادھروں آیا اللہ انہیں میرے تے ظلم کیتا ایک ادھروں آیا اللہ انہیں میرا نجائز مال ہڑپ کیتا ایک ادھروں آیا اللہ انہیں میری دکان تے قبضہ کر لیا اللہ میرے مکان تے قبضہ کر لیا اللہ فرمان گے اوے آ بھائی جنت جان والیا پہلا اینا دا حساب دیکھا دنیا دے اندر تو آندہ سے میرے ہاتھ بڑے لمبے نے قانون تو میں بالا تارا تے آہ پہلا ذرا اینا دا حساب دے اللہ ذوالجلال آرڈر فرمان گے ملائکہ جی رب جی کی آرڈر فرمایا انج کرو اے دیاں نیکیاں آ جڑے حق لین آئے نے پیسہ تے ہن اوتے ہے کوئی نہیں کاروبار تے اوتے ہے کوئی نہیں درم و دینار تے اوتے ہے کوئی نہیں اللہ پھر کی کریے فرمایا آج جنہیں ظلم کیتا نا اینا تے زیادتیاں کیتیاں نے اینا دا مال حضم کیتا اینا تے ظلم دی انتہا کیتی ہے فرمایا اے دیاں نیکیاں حق لین والیاں دے اندر تقسیم کر دیتیاں جان اور دوسری روایت دے اندر نبی پاک دا ایک فرمان گرامی نوٹ فرما لو آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے جس بندے نے کسے دی زمین تے قبضہ کر لیا نہ حق نجائز سونیو کنی کو زمین تے کوئی 2-4 مربع فرمایا نہیں 2-4 کلے نہیں کوئی 2-4 کنالا فرمایا نہیں سونیو 2-4 مرلے فرمایا نہیں جس بندے نے کسی دی زمین تے نجائز قبضہ کر لیا سونیو کنی کو زمین فرمایا ایک گٹ کنی ایک مربع نہیں ایک قلعہ کنال تے مرلہ نہیں آپ فرماندے نے جنہیں کسے دی ایک گٹ زمین تے قبضہ کر لیا قیامت دا دن ہوئے گا 7 زمیناں دا توق بنا کے اس ظالم دے گلیج پہنا دیتا جائے گا دعا کرے اگر اللہ قیامت دی ایس رسوائی تو بچا کے رکھے کہ اللہ ساڑھے حال تے رحم فرمائے اللہ ذوالجلال فرمان دے نے ملائکہ اے دیا نیکیاں آجڑے حق لین آئے نے نا اینا دے درمیان تقسیم کر دیتیاں جان جنہ جنہ انہیں ظلم کیتا جنہ جنہ انہیں حق کھادا اونیاں اس حساب نال اے دیا نیکیاں تقسیم کر دیتیاں جان اللہ نیکیاں اے دیاں مک گئیاں نے تے حق لین والے اجے بھی کھڑے نے نیکیاں ختم ہو گئیاں نے حق لین والے اجے بھی آکے کھڑے نے ہون کی کریے فرمایا ہون انج کرو جیڑے حق لین والے نے اونا دے گناہ اے دے کھاتے پاکے تے اس ظالم نو پٹھیاں کر کے جہنم چو سوٹ دیتا جائے جے مفلس بندہ بد نصیب کہ جنہیں نیکیاں نمازاں روزے صدقات خیرات
بڑا کچھ کیتا لیکن قیامت دے دن اے کیفیت حالت ہوئے گی اے ساریاں نیکیاں مک جان گیا تے اللہ ذوالجلال دے دربار چو مجرم بنا کے جہنم دا بالن بنا دیتا جائے گا ایتھے رب العالمین فرما رہے ہیں اللہ فرمان دینے اولئک الذین کفروا بآیات ربہم او بد نصیب جڑے اللہ دیاں کتاباں اللہ دیاں آیتاں دا انکار کر دینے والے کائہی تے قیامت دے دن دا انکار کر دینے یعنی اللہ دی ملاقات دے منکر نے فحبطت اعمالہم اینا سارے دے سارے نیکیاں جو بھی کیتیاں نے حبطت اعمالہم اللہ اینا دے سارے اعمال نو ختم کر کے تباہ و برباد فرما دیں گے پتہ اے لگا کہ قیامت دے دن کئی ایسے بد نصیب ہونے نے کہ جنہ دے اعمال دا وزن ہی نہیں کیتا جانا ہون سوال ہے کہ کیڑے اعمال نے جنہ دی وجہ تو بندے دیاں نیکیاں برباد ہو جاندیاں نے سب تو پہلا نمبر ایک شرک کی ہے شرک شرک ایڈی وڈی بیماری ہے شرک ایڈی وڈی لعنت ہے کہ کائنات اندر اس تو بڑی وڈی گمراہی کوئی نہیں ہے شرک تو وڈا جرمی کوئی نہیں شرک تو بڑا گناہی کوئی نہیں شرک تو بڑا اندھیرائی کوئی نہیں اور جناب لقمان نے نا اپنے بیٹے نو فرمایا سی یا بنی لا تشرک باللہ یا بنیا بیٹے دی تربیت کر رہے ہیں اولاداں والے ہو انہاں نو کاروبار سکھان دے ہو فیکٹریاں چلان دا ول دس دے ہو دکانداریاں کرن دا طریقہ سمجھان دے ہو انہاں نو کاروبار دے نشیب و فراز تو آگاہ کر دے ہو رب دا واسطہ دے جمیں انہاں نو کاروبار سکھلان دے ہو دکانہ کارخانے فیکٹریاں چلان دا ول دس دے ہو ایمیں انہاں دے عقیدہ ٹھیک کرن دا بھی طریقہ دسیا کرو عقیدہ کیویں ٹھیک ہو سکتا ہے اویکھلا جناب لقمان اتنے عظیم اللہ دے پیارے نے بعض نے کہا کہ حضرت لقمان اللہ دے نبی سن لیکن بعض نے کیا نبی نہیں سن عام انسان سن لیکن اس انسان دی عظمت شان دے کیا کہنے کہ جدا نام لے کے رب تذکرہ قرآن اندر فرما دے نام لے کے قرآن چ اللہ نے ذکر بلکہ قرآن دے اندر ایک سورت ایسی ہے جدا نام ہی سورہ ہے نام ہی سورہ ہے یہ تو سارے نہیں پتا نام ہی سورہ لقمان ہے اس بندے دی عظمت اور اپنے بیٹے نو نصیحت فرما رہے ہیں تربیت فرما رہے ہیں فرمان دے نہیں یا بنی لا تشرک باللہ یا بنی لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم میرے بیٹے اللہ نال شرک نہ کرے لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم کیونکہ شرک بہت ہی بڑا اندھیرا شرک بہت ہی بڑی گمراہی ہے تے نال رب العالمین دا وعدہ تے اعلان ہے اللہ فرمان دے نے کہ مشرک تے اساں جنت نو اونجی حرام کر چھڑے آئے او بد نصیب اللہ نے جس ظالم تے جنت نو حرام کر چھڑیا یعنی ہمیشہ ہمیشہ جہنم دا بالن بن جائے گا باقی جننے گناہ نے نہ بتقاضا بشریت رب کو اختیار ایک بندہ نماز نہیں پڑھتا یہ بہت بڑا گناہ ہے کبیرہ گناہ ہے لیکن اے حق رب دا ہے کدا حق ہے رب دا حق ہے
قادر مطلق با اختیار ہے، معاف کر چھڑے تے تد بھی او دی مرضی، تے جے پھڑ کے سزا دے وے تے تد بھی او دی مرضی، چونکہ یہ اللہ دا فرض ہے، او دا حق ہے۔ روزہ رکھنا فرائض شامل ہے، ایک بندہ روزہ نہیں رکھتا کبیرہ گناہ ہے، لیکن اللہ ذوالجلال مرضی دے مالک نے چاند تے پھڑ لے، چاند تے معاف کر دے، لیکن شرک ایسی بری لعنت بلائے اللہ ذوالجلال نے قرآن دے اندر باقاعدہ اعلان فرمایا انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ۔ اللہ ذوالجلال فرمان دے نے ایسا مشرک تے جنت نو حرام ہی کر چڑیا، کیونکہ رب نو شرک وارا کھاندا۔ ہر گناہ اللہ معاف کرن تے قادر ہے، لیکن اللہ ذوالجلال شرک نو معاف نہیں فرمان گے، کیونکہ رب نال شرک کرنا وہ شریک میں تے کہا کرنا، وہ شریک تینوں مینوں وارا نہیں کھاندا، پنڈ دے نمبردار نو دوجا نمبردار وارا نہیں کھاندا، ایم پی اے تے ایم این اے نو دوجا ایم پی اے وارا نہیں کھاندا، وہ ملک دا وزیر اعظم انی مچی بھئی ہے ایک دوجے نو وارا نہیں کھاندا۔ میں قربان جاواں وہ ساڈی تہاڈی تے ٹکے دی حیثیت نہیں، او تے ساری کائنات دا رب میرے رب نو بھی بولو شرک وارا کھاندا، رب نو شرک نہیں وارا کھاندا۔ اور ایتھے نبی پاک علیہ السلام آپ دی زبان نبوت دے الفاظ ذرا اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ فرما لو۔ آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے اذا جمع اللہ الناس یوم القیامت لیوم لا ریب فیہ نادا مناد من کان اشرک فی عمل عملہ للہ احدا فلیطلب ثوابہ من عند غیر اللہ فإن اللہ اغنی الشرکاء عن الشرک۔ نبی علیہ السلام فرمان دینے قیامت دا دن قائم ہوئے گا تے جدے وچ ایک رائی دے دانے برابر بھی شک نہیں لا ریب فیہ۔ نبی پاک فرما رہے نے قیامت قائم ہوئے گی اور او دن لا ریب فیہ جدے اندر ایک ذرہ برابر بھی شک نہیں، تے اللہ ذوالجلال دی طرفوں منادی کرن والا منادی کرے گا، اللہ دی طرفوں آواز دین والا آواز دے گا، اور جن نے کوئی کام کیتا ہے اللہ واسطے تے او دے نال پھر اونے غیرانو بھی شریک ٹھہرا لیا، اونے سجدہ کیتا ہے اللہ واسطے تے سجدے انسانانو بھی کردہ رہا، سجدہ کیتا ہے اللہ واسطے تے اس سجدے دے اندر قبرانو بھی شامل کردہ رہا۔ کی معنی؟ اللہ نو بھی سجدہ کردہ تے قبرانو بھی سجدہ کیتا ہے، اللہ نو بھی سجدہ کردہ تے پتھران دے سامنے بھی جبین نیاز رکھ دے، اللہ نو بھی سجدہ کیتا ہے تے درختان دے سامنے بھی ظالم جا کے جبین نیاز رکھ دے۔ اللہ ذوالجلال دی طرفوں آواز دیتی جائے گی، آج رب دے دربار چو اونا واسطے کوئی ثواب نہیں، اونا کولوں جا کے ثواب لو جنانو اللہ تو علاوہ رب دا شریک بنا دے رہے ہو۔ اللہ نو اپنے نال کسے دی شراکت وارا کھاندی، بولو وارا کھاندی۔ اور بڑی مثال مشہور ہے نا کہ آندھے نے ایک مولوی صاحب نے آگے ایک بندہ کہنے لگا جی حضرت شرک آندھے ہو رب نو شرک نہیں وارا کھاندا، مینوں سمجھ نہیں ہوندی ایدے چیڈی وڈی گل کیڑی ہے؟ مولوی صاحب ذرا سیانے سن، فرمان لگے اچھا انج کر رات ایتھے ٹھہرو تے سویرے ساریاں دے سامنے نمازیاں دے مسئلہ پوچھی، چلو میں تینوں بھی دساں گا نال نمازیاں نو بھی پتہ لگ جائے گا۔ مولوی صاحب ذرا سیانے سن،
مسجد دے وچوں جڑا مولوی صاحب دے گھر نوں رستہ جاندا سی نا اس دروازے دے لاگے منجی ڈا دیتی پراؤنے دی تے آپ گھر تشریف لے گئے بیوی نو جا کے فرمان لگے کرما لیے مسجد ایک پراؤنا آیا مہمان آیا تے انہوں سویرے ناشتہ ذرا ودیا سارا کرانا ہے انہیں جی بالکل کراواں گی انہیں ہے کوئی پیڑا مکھن دا کوئی نال پرونٹے شرونٹے انہیں ہے جی بالکل تہاڈا حکم ہے پراؤنا کون ہے کہنے لگے اس گل نو چھڈ پراؤنا بڑا خاص ہے تے ناشتہ انہوں ذرا ودیا کرانا انہیں ہے جی بالکل کراواں گی مہمان ہے کون ہے مولوی صاحب کہنے لگے چھڈ اس گل نو پراؤنا بڑا خاص ہے جی مینوں دسو تے صحیح فرمان لگے مہمان آیا تے مینوں آندا جی رشتہ ہے وے ایک شادی ہور کر لو رشتہ ہے وے ایک شادی ہور کر لو بی بی آندی ہے میں ٹوٹے کرا پرونے دے بھی تے نال تیرے بھی نالے انہوں پرونٹھے کھواواں نالے انہوں مکھن کھواواں تے نالے اپنے آپ تے سونکن بہالا مینوں کون عقل مند آکھے گا پرونے نے گل سن بھی لئی تے سمجھ بھی لئی دن چڑھیا یعنی فجر دا ٹائم ہویا اذان ہوئی نماز پڑھی سلام پھیر کے آندا چنگا مولوی جی السلام علیکم میں جا رہے ہیں فرمان لگے ہو مسئلہ تے سن جا انہیں ہے مسئلہ راتی میں سن بھی لیا تے مینوں سمجھ بھی آ گئی ہے مسئلہ راتی میں سن بھی لیا تے سمجھ بھی آ گئی ہے ایک عورت اپنے خامد دی محبت اندر دوسری عورت دی شراکت برداشت نہیں کر دی او ساری کائنات دا رب ہے رب بھی اپنا دوجا شریک برداشت کردہ اللہ سانو شرک دی لعنت تو بچا کے رکھے آؤ ذرا اللہ ذل جلال دا قرآن سماعت فرما لو اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں تے لکھ وار قربان جاواں شرک کی ڈی وڈی لعنت ہے پہلا ایک مسئلہ سمجھ کے لے آ جاؤ کہ نبی شرک نہیں کر سکتا نبی شرک تو پاک ہے شرک یہ تے بڑی وڈی برائی ہے گناہ ہے نبی نو تے رب نے عام گناہاں تو بھی معصوم بنا دیتا ہے نبی معصوم عن الخطا ہوندا ہے نبی کو غلطی نہیں ہوندی کیوں نبی جدوں بول دے اللہ دی وحی نال بول دے نے اللہ دے آرڈر نہ بول دے نے رب دے حکم نہ بول دے نے نبی شرک تے دور دی گل ہے گناہ بھی نہیں کر دے لیکن ایتھے رب العالمین نے نا اپنے 18 نبیاں دا تذکرہ فرمایا لیکن ایک گل ذہن چ رکھو مخاطب نبیاں نو کیتا مسئلہ سانو سمجھایا آرڈر ساڈے تواڈے واسطے وے اللہ ذل جلال فرماندے نے وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِهِ نَرْفَعُ دَرَجَاتٍ مَّن نَّشَاءُ إِنَّ رَبَّكَ حَكِيمٌ عَلِيمٌ وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِن قَبْلُ وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَى وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ وَزَكَرِيَّا وَيَحْيَى وَعِيسَى وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ وَإِسْمَاعِيلَ وَالْيَسَعَ وَيُونُسَ وَلُوطًا وَكُلًّا فَضَّلْنَا عَلَى الْعَالَمِينَ وَمِنْ آبائهم وذرياتهم وإخوانهم واجتبيناهم وهديناهم إلى صراط مستقيم
الرجیم ذالک ھدی اللہ یہدی بہ من یشاء من عبادہ ولو اشرکوا لحبط عنہم ما کانوا یعملون۔ اللہ ذوالجلال 18 نبیاں دا ذکر فرمایا۔ پہلا مسئلہ اے سمجھ لو نبی شرک نہیں کر سکدا، اور سمجھایا رب العالمین نے انج سمجھو نا کہ جویں پیارے پیغمبر علیہ السلام نے ایک موقع تے ارشاد فرمایا سی، آپ دے سامنے کیس آیا، نال سفارش آئی ہے، سفارشی بھی بڑا قریبی بندہ ہے، تے نبی علیہ السلام نے فرمایا سی تو فاطمہ دی گل کرنا ہے، تو فاطمہ دی گل کرنا ہے۔ جی آقا میں مخزوم قبیلے دی عورت فاطمہ دا سفارشی بن کے آیا، تے میرے آقا فرماندے نے لو انا فاطمہ بنت محمد، لو انا حالا نبی دی بیٹی چوری کر سکتی، کیوں جی چوری کر سکتی؟ او نبی پاک دی بیٹی کہ جنہوں میرے پاک پیغمبر دی زبانوں اللہ نے اعلان کروایا، سونیوں تیری فاطمہ نو اللہ نے جنت دیاں عورتاں دی سردار بنا دیتا ہے۔ ایتھے سمجھان دا طریقہ آپ فرماندے نے لو ان فاطمہ بنت محمد سارقت لقطعت یدہا، تو تے مخزومی عورت فاطمہ دی گل کرنا، منو اللہ ذوالجلال دی قسم ہے، جے حسن حسین دی ماں فاطمہ، جے علی المرتضیٰ دی زوجہ محترمہ فاطمہ، میں ساری کائنات دے امام محمد کریم دی لخت جگر تے نور نظر فاطمہ، اگر میری بیٹی بھی چوری کر لیتے میں اودا ہاتھ کٹن تو بھی دریغ نہیں کرانگا۔ حالانکہ ایتھے بھی نبی پاک نو بھی علم ہے کہ اللہ نے فاطمہ نو کنا مرتبہ عطا فرمایا، تے پتہ فاطمہ اے عمل نہیں کر سکدے، نبی پاک نے لوکاں نو سمجھایا۔ ایتھے رب العالمین نے 18 نبیاں دا تذکرہ فرمایا۔ ایمان ساڈا اے وے کہ نبی برائی دے قریب بھی نہیں جا، کرنا تے دور دی گل ہے، نبی برائی دا تصور بھی نہیں کر سکدا، لیکن اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جی وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ پروانے و قرآن دیو اللہ نال شرک، اللہ نال شرک کی ہے، رب دے سامنے سر چکانا ہے، کسے ہور دے سامنے سر چکانا نہیں، اللہ دا در چھڑ کے غیر اللہ دے سامنے سر نہیں چکانا۔ او انسان تے رہ گیا انسان، میں قربان جاواں، اللہ ذوالجلال دے قرآن نے ایک واقعہ بڑا پیارا نوٹ فرمایا تے نقل کر کے ساڑھے تک پہنچایا۔ اللہ دے برگزیدہ تے پیارے سیدنا حضرت سلیمان علیہ السلام دا تذکرہ، آپ تشریف لے جا رہے ہیں ساتھی نال نے، اور پتہ دینا ہے وہ نبی نے جنہاں نو اللہ نے پرندیاں دیاں بولیاں سکھا دی تھی، پرندیاں دیاں بولیاں سکھا دی تھی نے۔ اللہ ذوالجلال نے اپنے نبی سلیمان علیہ السلام دا تذکرہ فرمایا۔ اللہ فرماندے نے وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ فَهُمْ يُوزَعُونَ حَتَّى إِذَا أَتَوْا عَلَى وَادِ النَّمْلِ قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يأتمنكم سليمان وجنوده وهم لا يشعرون۔
فتبسم ضاحكا من قولها فقال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين وتفقد ایتھے کیڑی دی گل کیتی ہے اللہ نے کیڑی دی گل نبی سلیمان نو سنا بھی دیتی ہے تے سمجھا بھی دیتی ہے اگے فرمایا وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ فمكث غير بعيد فقال أحطت بما لم تحط به وجئتك من سبأ بنبأ يقين جناب سلیمان علیہ السلام آپ تشریف فرمانے پرندیاں دی حاضری لائی کنہ پرندیاں دی حاضری لگائی سبحان اللہ تے ویکھیا سجے کھبے اگے پیچھے تے سلیمان علیہ السلام فرماندے نے مالیا مینوں کی ہو گیا مالیا قرآن دے الفاظ مالیا مینوں کی ہویا لا ارا الہدہد مینوں ہدہد نظر نہیں آ رہا مالیا لا ارا الہدہد مینوں کی ہو گیا مینوں ہدہد نظر نہیں آ رہا او سچی مجھے اتھے کوئی نہیں ام کان من الغائبین او مینوں ہی نظر نہیں آ رہا کہ سچی مچی مجلس وچ کوئی نہیں واقعہ تو نہیں غیر حاضر ہے اللہ تے میری اجازت تو بغیر ٹر گیا میرے پوچھوں بغیر ٹر گیا میری اجازت تو میرے دسن تو بغیر ٹر گیا تے چلا گیا غیر حاضر ہے لا اعذبنہ عذابا شدیدا واہ قرآن میں تیری عظمت تو صدقے تے سارا جہان قربان کر جاواں لا اعذبنہ عذابا شدیدا او لا اذبحنہ او لا یاتینی بسلطان مبین بغیر اجازت تو چلا گیا تے جے واقعہ تانی چلا گیا تے جدوں واپس آئے گا میں نو بڑی کڑی سزا دیاں گا یا تے میں اینو سخت سزا دیاں گا اے دے کھمب پٹ دیاں گا اینو سخت سزا دیاں گا تے جے بہتا غصہ چڑھ گیا اولا اذبحنہ یا اینو پھائے لا دیاں گا اولا اذبحنہ یا پھر انہوں میں ذبائی کر دیاں گا یہ دی سزا ہے اولا اذبحنہ اولا یاتینی تیسری گل دے اولا یاتینی بسلطان مبین یا پھر میرے کول کوئی پکی دلیل لے کے آئے گا میرے کول پکی خبر لے کے آئے گا اجے گلاں باتاں ہو ہی رہی نے فمکث غیر بعید فمکث غیر بعید فقال احطت بما لم تحط به وجئتك من سبأ بنبأ یقین
اجے تھوڑی دیری ہوئی ہے گلاں باتاں جے ہو اجے انکواری ہون رہی ہے تے ادھروں حضرت صاحب بھی آ گیا ہولی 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 آ بیٹھا نبی اگے غصے چ نے ہاں بھائی کتھوں بغیر اجازت دے چلا گیا بغیر پوچھو تے کتھے گیا کو دلیل لیا معلوم ہوندا ہے دلیل پوچھن جو کوئی حرج گل مولوی کرے مولوی نو دلیل پوچھن کو حرج اے جڑا اساں ذہن بناتا ہے نا نا مولوی صاحب کو مسئلہ نہیں پوچھنا منہ چ اگ پہ جاندی مولوی صاحب جو مرضی بیان کری جان او جناب منبر دے مالک نے سیاہ کرن سفید کرن ٹھیک ہے جناب وہ جو نہ فرما دیتا ہے جو کہہ دیتا ہے غلطی تو مبرہ نبی دی ذات ہے مولوی غلطی کر سکتا ہے مولوی غلطی ہولی ہولی بول دے مولوی غلطی کر سکتا ہے نبی پاک تو علاوہ ہر انسان بتقاضا بشریت اور دیکھو غلطی دا امکان ہے غلطی ہو جاندی ہے ہوئی ہے اللہ دے نبی تحقیق کرن لگے نے انکوائری ہون لگی ہے اما کا صغیر بعیدن فقال احط بما لم تحط به وجئتك من سبع بنبأ یقین ہاں بھائی کوئی دلیل لے کے آ کتھوں آیا کتھے گیا سے تے آ کے آندہ حضرت انی وجدت امرأۃ تملکہم وأوتیت من کل شیء ولہا عرش عظیم اے اللہ دے پیارے نبی جی میں اوتھوں دی خبر لے کے آیا جتھوں دا توانوں پتا میں اوتھوں دی خبر لے کے آیا اوتھوں دا علم لے کے آیا حضرت جتھوں دی پہلا تو آڈے کول خبر کوئی نہیں ہے کی ویک کے آیا آندہ میں ایک بی بی نو ویک کے آیا او جڑی ملکہ سبا بلکیس جنوں کہا جاندہ میں اتھوں آیا تے میں ویکھیا او بھی تے او دے جننے بھی منن والے نے وجدتها وقومها يسجدون للشمس من دون اللہ اے پرندہ جے پرندہ انسان نہیں ایتھے انسان اس بیماری جیسے کھوپ گیا انہیں ہائے انسان بھی عجیب انسان ہے سجدہ کرن تے آ جا تے پتھر آگے کری جاندہ سجدہ کرن تے آ جا درخت آگے کری جاندہ سجدہ کرن تے آ جا مولویاں خطیباں تے اماماں نو کری جاندہ نہ کرن تے آئے تے کائنات دے رب نو نہیں کردا انسان عجیب تیری خصلت تے فطرت ہے نہ کرے تے رحمان نو نہ کرے کرن تے آ جائے تے انسانہ نو کری جا تے اللہ ذوالجلال دے نبی دے سامنے ہد پرندہ انسان نہیں ایڈی کو جنی ہو دی سیری ہے تے پتا جناب سلیمان نو کی آندہ اے اللہ دے پیارے نبی جی انی وجدت امرأۃ تملکہم وأوتیت من کل شیء ولہا عرش عظیم وجدتها وقومها يسجدون للشمس من دون اللہ وزین لهم الشیطان اعمالهم فصدهم عن السبیل فهم لا يهتدون اللہ دے نبی جی میں ویکھیا او بی بی تے او دے جننے منن والے نے او سارے سورج نو سجدہ کری جاندے نے کنو
سورج نو ہی سجدہ کری جاندے نے تے ہن جناب سلیمان علیہ السلام پوچھدے نے ہاں گل تے تیری ٹھیک ہے اگر وہ واقعی سورج نو سجدہ کردے نے تے انہاں نو کی کرنا چاہیے تے ہد ہد نکا جنہ ادھی چٹاکی ہورے دا وزن ہونا ہے مر کے ہد ہد ویکھیا جے بابیاں نے پرانیاں نے ویکھیا ہونا ہے اج نو کئی کسے زبان چ کلی ٹھوکا بھی آندے نے لمبی ساری چونج تھلے نو تے لمبی ساری چونج سر دے اوتے نو اینو ہود ہود کئی چکی راندے نے کئی اینو کلی ٹھوکا آندے نے تے ایک ہی آندا اللہ دے پیارے نبی جی اللہ یسجد للہ پر جیڑی گال بندیاں نو سمجھ نہیں آئی او نکے جائے پرندے نو رب نے سمجھ عطا کر دیتی ہے اللہ یسجد دعا کرو اللہ شرک دی لعنت تو بچا کے رکھے اللہ یسجد للہ الذی یخرج الخبا فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون اور یار ایمان دے آدھا ایتھے آکے بندہ اگر تھوڑا جا پکا ہو جائے اللہ دی وحدانیت قائم رہ جائے اور ایدہ مانا بھی تے ایک کوئی بندہ لا الہ دے آکھن کارم لا الہ دے آکھن کارم اور الہ نہیں کوئی الا اللہ دے آکھن کارم تے ایک صحیح کہ توئی محمد الرسول اللہ دے آکھن کارم تے دل دا کفر گیوئی کلمہ پڑھ کے جے غیرانو پوچھے تیرا بیڑا ہی غرق گیوئی اور جیڑی گال بندے تینو مینو سمجھ نہیں آ رہی اللہ دی قسم نکے جائے ہود ہود نو اے گال سمجھ آ گئی تے آندہ کی ہے اللہ یسجد للہ حضرت جی اونا نو چاہی دے سورج نو سجدہ نہ کرن کنو کرن کنو کرن اللہ یسجد للہ الذی یخرج الخبا فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون اللہ لا الہ اللہ لا الہ الا هو رب العرش العظیم اور تسی ویکھو نا نبی علیہ السلام نے فرمایا بندہ جدو مسلمان ہوندا ہے بڑے گناہ کا ظاہر بات ہے بڑے عیب بڑے گناہ بڑیاں غلطیاں بڑے جرائم نبی علیہ السلام نے فرمایا جدو مسلمان ہو جاندہ آپ کو سوال کیتا گیا حضرت بڑے گناہ کیتے نے تے او جڑے پچھلے گناہ نے مسلمان تے میں ہو جانا او جڑے پچھلے جرائم نے اونا دا کی بنے گا تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے ان الاسلام یہدم ما کان قبلہ فرمانیا اسلام قبول کرن تو پہلا جننے گناہ کر چکا اللہ ساریاں تے معافیاں دے قلم پھیر دے گا جی میں اسلام قبول کرن لگیا پہلے گناہ معاف ہو جاندے نے اسی طرح جدو بندہ اللہ نال شرک کردہ
رب العالمین نال غیرانو کسے نو شریک ٹھہراندا ہے، اسی طرح اس ظالم دے پچھلیاں ساریاں نیکیاں تباہ ہو جاندیاں نے۔ اللہ نال شرک کرے گا تے پچھلیاں نیکیاں ضائع، پچھلیاں نیکیاں تباہ، پچھلیاں نیکیاں برباد ہو جان گیا۔ اس واسطے جویں کوئی بندہ کاروباری اے نہیں چاہتا کہ مینوں گھاٹا پوے، میرا سارا مال راتوں رات تباہ ہو جائے، ایویں ہی ایک مسلمان بندہ، مومن بندہ اے نہیں چاہتا کہ میں ساری عمر نیکیاں کراں تے پھر خدا نہ خواستہ اللہ نہ کرے، 1000 بار نہ کرے، پھر شرک کر کے جان بوجھ کے تے اپنے ساریاں نیکیاں نو تباہ کر لے، برباد کر لے۔ مومن یہ پسند نہیں کرتا۔ اس واسطے نمبر 1 بندہ جدو رب نال جان بوجھ کے شرک کردا او دے پچھلے ساریاں نیکیاں تباہ ہو جاندیاں نے، برباد ہو جاندیاں نے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے فرامین گرامی دے مطابق کیڑے کیڑے اعمال نے جنہاں نال نیکیاں برباد ہو جاندیاں نے، باقی انشاءاللہ آئندہ خطبہ جمعہ بیان کرانگا۔ اللہ کو دعا ہے اللہ منو تو آنو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔